یار صبر تے کرو یار۔ فراری وی تینوں وکھانا میں۔ السلام علیکم، کیسی ہے میری یوٹیوب فیملی؟ خیریت سے ہیں، ٹھیک ٹھاک ہیں؟ اور میں اس وقت اپنی فیملی یعنی اپنے بچوں کے ساتھ آیا ہوں پرل کانٹینینٹل۔ یہ میرا فرسٹ سٹے ہے میرے بچوں، ایہہ میرا پہلا سٹے ہے میرے بچیاں دے نال۔ بھل جانا پنجابی کرنی ہے۔ تے اسی رہ رہے ہاں جناب اس وقت، ساڈا روم نمبر ہے 451، 451۔ تے بچیاں میرے نوں جیہڑا میں لیکچر دتا، میں کہیا پتر ایس چیز the tension نہیں لینی، انگلش، اردو، بی فرینک، بی پیور دیسی پنجابی بولو، انگلش بولو، اردو بولو، don't worry. ایہہ نہیں سوچنا کوئی کی کہندا ہے، کوئی کی کہوے دا۔ تسی جس طرح ہے وو، تسی اس طرح ہی پارٹیسپیٹ کرو، اس طرح ہی بہیو کرو، بالکل ٹینشن فری ہو جاؤ۔ کی خیال ہے؟ ہن بچیاں نوں کنفیوز کراں دا نا، فیر ساری زندگی کنفیوز رہن دے۔ سو جس طرح میرے والد صاحب مینوں کہندے سن نا، اللہ تعالیٰ زندگی دین، کہ پتر انج نہیں انج، اپن توں کی چاہنا، جو توں چاہنا توں اوہ کر۔ سو اس طرح ہی میں وی اپنے بچیاں نوں کہنا کہ جو تہاڈا دل کردا ہے نا، جیہدے چ تسی سیٹسفائیڈ ہو، اوہ کرو۔ سو، او ویٹ، ویٹ، ویٹ۔ ہاں، او ٹھہرو تے سہی یار، ٹھہر۔ او یار، اک منٹ پچھے تے کھلوو، میں پچھے پچھے ٹری جانا، تسی اگے اگے آئی جاندے ہو۔ اتے جانا ہے، اتے جانے آں، اتے ٹر جانے آں۔ ہاں جی، عالم علی جی، سناؤ، سواد آیا ہے؟ جی۔ کنا؟ بہت زیادہ۔ بہت زیادہ۔ تے اوہ کیہڑی گڈی کھلوتی جے؟ اوہ ہیں؟ کیہڑی؟ تے تہاڈے پیو دا ناں کی ہے؟ ابا دا؟ کی ناں ہے ابا تہاڈے دا؟ آلوا بٹ۔ مالوا بٹ۔ مالوا بٹ۔ چلو۔ کیا بنا ہویا ہے؟ یہ دیکھو۔ یہ لائٹ ہے، لائٹ ہے۔ چلو جی یار، آؤ کوئی کھاویے پیویے، بھکھ بڑی ڈاڈھی لگی جی مینوں۔ چلو جی، let's move. چلیے لالا جی۔ جی۔ ٹھیک ہے؟ ہاں جی۔ فل دیسی؟ جی۔ چلو، آ جاؤ۔ ٹھیک ہو گیا۔ دروازہ ٹچ نہیں کرنا، گاڑی نوں ٹچ نہیں کرنا ہے، ہتھ نہیں لانا ہے بالکل۔ پتر دوروں کھلو کے ویکھو۔ ویسے تو کوئی اور بنا دیتے یہاں پہ۔ ایہہ پرانی گڈی ہے نا، اوہدی تاریخ لکھی ہے نا پتر، ایہہ پڑھ اتے، ایہہ کیہڑے سن دی گڈی ہے ساری۔ 1933۔ فیر سارا تہانوں پتہ لگ جائے دا۔ نہیں، ہتھ نہیں لانا ہے، ہتھ لا لاں، ہینڈ لگا لوں۔ اچھا، اس کو میں نے نا، ہاں، اینوں میں کہیا نا عالم علی نوں کہ ہتھ نہیں لانا، تسی ویکھ لیو، ایہنے کدھرے نہ کدھرے ضرور ٹچ کرنا ہے کہ نہیں، نہیں، کہ میں اینوں ٹچ کراں، ویکھاں کی ہوندا ہے، ہتھ لاواں دا تے کی ہووے دا۔ ٹچ کیوں کرنا ہے توں ٹچ؟ فنگر لگانی ہے، چل لا لے فنگر بھائی۔ اوئے، اصلی ہے یار۔ وہ پتہ کیا، اوہناں ویکھ اینی کلین کیتی ہے کہ اوہدے تے کوئی فنگر پرنٹ نہیں ہے، کجھ نہیں ہے۔ ایس واسطے میں کہہ رہیا کہ تسی نہ لاؤ ہتھ نا، ویسے تسی دیکھ لو۔ ہیں؟ میں کھول کے ویکھ لیں کی اے، کھانا ہے، نہیں کھانا۔ ایہدے چ ویکھ لو نا، تہاڈی پسند دی جیہڑی جیہڑی چیز ہے، چیک کر لو۔ اس توں بعد فیر اسی جیہڑا نا، ایہہ شروع کراں دے۔ ٹھیک ہے؟ ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ۔ یار، ٹھہر جا نا۔ نہیں پسند؟ یہ سوپ ہے، کریمی۔ یہ کیا ہے؟ میں نہیں پسند۔ تسی پتر سموسے، پکوڑے، دہی بھلے، کباب، سیخ کباب۔ ہیں؟ یہ کیا ہے؟ مگر نہیں کھانی۔ سوشی ہے نا، اس میں چاول لگے ہوئے ہیں۔ مگر نہیں کھانی۔ ہاں، نہ کوئی چکن روسٹ۔ ہاں جی، کچا میٹ ہے۔ چکن ہانڈی ہے نا، تے زعفرانی بٹیر۔ برگر ہی کھانا یار۔ ایہہ لے بھائی، تیریاں تے لگ گئیاں نیں موجاں۔ میٹھا، میٹھا، اوئے، اوئے، ٹچ نہیں کرنا جب تک آپ فل ڈیسائیڈ نہیں کر لیتے کہ اساں ایہہ کھانا وے، تے فیر اسی سٹارٹ کراں دے۔ یار، گلاب جامن وی ہے نیں بھائی، گلاب جامن وی ہے نیں، گرم گرم۔ تو اچھا جی، میں ٹھہر جانا، میں اک گل تہانوں دسنا چاہنا واں کہ بفے چارجز جیہڑے نیں نا، اوہ 4400 اے، پلس ٹیکس اے۔ تے اوہدے چ اسی جیہڑا نا صرف ایہہ آئس کریم کھانا چاہ رہے آں۔ اوہ تے جیہڑی فیر اوہ مینوں فیور ملی، اوہ میں تے نئیں نا دسنی مینوں کی فیور ملی اے، ٹھیک ہے نا؟ لیکن ویسے میں اک دس رہیا۔ عالم، یہ کون سے ہینڈ سے آپ کھا رہے ہو؟ یہ کیوں ایسے کھا رہے ہیں آپ؟ تے میں تے پیواں دا جی سوپ، تے باقی گلاں بعد چ۔ اور یہ جی ہمارا لالا جو ہے یہ کھانا کھانے لگا، اور یہ کھانا دیکھیں ذرا کیا ہے اس کا، چیک کریں۔ اللہ کرے یہ پورا کھا لے۔ کھاؤ، کھاؤ، کھاؤ۔ عالم علی، آئس کریم کی کیا لسی بنا رہے ہو؟ ہاں۔ میں آئس کریم لے کے آیا۔ ہاں جی، تہانوں ساریاں نوں پتہ اے، میں تے کر رہیا ڈائٹنگ، تے میں تے اینا کھانا نئیں۔ سب توں پہلے تے میں پیتا تھوڑا سارا سوپ، کریمی سوپ، کارن سوپ۔ اس توں بعد میں بالکل لائٹ جیہا جیہڑا نا، اوہ پلیٹ تیار کیتی اے، میں تہانوں دکھانا۔ زیادہ لمبا چوڑا تے تہانوں پتہ میں کھاندا ای نئیں اے۔ بس تھوڑا جیہا قیمہ، دو پیس چکن، ایک فش، ہاف سے بھی ہاف کوارٹر جو ہے وہ ایگ، تے نال جناب ریڈ بینز، تے سپیشلی جیہڑی اے حمص ود اولیو۔ اچھا، میں نا یہ سویٹس لے کے آیا ہوں، لے کے آیا واں تے میرا پتر مینوں کہندا، "ابا جی، تسی تے ڈائٹنگ کردے سو پئے۔" تے میں کہیا، "یار، میں کیہڑا کجھ زیادہ کھا رہیا، صرف ایہہ ای تے کھا رہیا۔" ہاں جی بھائی، کیا؟ کی؟ گلاب جامن؟ جاؤ، اپنا میٹھا کھاؤ، اپنی فیورٹ۔ پتر، چھڈ دے کولڈ ڈرنک، چھڈ دے جان کولڈ ڈرنک دی۔ ہاں جی قاسم علی، پکڑ لیا۔ سارا۔ لو جی، فل ویو، ٹاپ فلور، ایٹتھ فلور توں تہانوں جناب پرل کانٹینینٹل لاہور۔ کیوں جی لالا جی؟ جی پتر جی۔ انسٹال کر رہے ہیں اپنے لاک اپ میں پاسورڈ کرنے۔ پاپا۔ ابو، بڑا کول۔ نہیں، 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 میں کیا بول رہا ہے؟ پیچھے، پیچھے۔ ہاں جی عالم علی، مزہ آ رہا ہے؟ جی، بہت بیٹھ۔ ہاں جی۔ بڑا جھولا ہے ادھر روم میں۔ جھولا لینا ہے؟ ہیں؟ میں اب کیا کہوں تمہیں پھر؟ گھوڑا۔